بھئی مینوں تیری سک تینوں ہور کسے دی، ایہو بھرم گھلیندا ویندا اے۔ تے تیں سجن دی بے تکیائی دا لشکر میتھوں صبر کھسیندا ویندا اے۔ او تیڈے دل وچ درد غریب دی جا کوئی ہور ملیندا ویندا اے۔ او تینوں روز بروز عروج کسے دا بے دید کریندا ویندا اے۔ بھئی میتھے اج کل درد خزاں دے حملے، تیتھے سجن بہاراں ہوئیاں۔ تے توئے نیک نصیب دے بخت دیاں رنگین دیواراں ہوئیاں۔ او بکھ تس دیاں میں مجبور دے سر تے ننگیاں تلواراں ہوئیاں۔ او تائیں توں بندہ پروں پروں لنگھ ویندا اے، غربت دیاں ماراں ہوئیاں۔ بھئی ہا مان جنہاں دیاں ٹیکاں تے، او بند ملاقات دے راہ کر گئے۔ اوئے اگ لا کے پیار دے گلشن نوں، بوٹا سنگت دا ساڑ سواہ کر گئے۔ او میرے ویکھ کے ڈلدے بختاں نوں یکدم تبدیل نگاہ کر گئے۔ او اس دکھ ابرار مکا چھڈیا اے، بیلی بن کے عمر تباہ کر گئے۔ میرے نہایت ہی پیارے ویر چوہدری جبار اکرم گجر صاحب، رئیس آف جندڑ کلاں ہال آف ساؤتھ افریقہ، انہاں دی فرمائش۔ بھئی اللہ پاک کمینیاں لوکاں نوں سنگتی لجپال نہ دیوے، تے کسے گھٹیا سوچ دے مالک نوں رب زر تے مال نہ دیوے۔ او نفعے گھاٹے زندگی چ آندے راہندن، گھاٹے رب ہر سال نہ دیوے۔ خوددار انسان نوں راہ تصور اللہ پاک زوال نہ دیوے۔ جی چوہدری جبار اکرم گجر صاحب، ہال آف ساؤتھ افریقہ۔ گجر صاحب، بھائی سجناں نال بھرم تے شرم ہوندا اے، شالا سجن بے دید نہ ہووے۔ او بے دید سنگت نوں کے کرنا اے، جتھے آس امید نہ ہووے۔ تے ہووے سجن تاں 16 آنے ہووے، وت کوئی تنقید نہ ہووے۔ او کیہڑے لطف تصور ہن سنگتاں دے، جدوں دید سعید نہ ہووے۔ بھئی او جانے ڈھول جوانیاں مانے، ساڈی تنگیاں وچ نبھ ویسی۔ تے نہ ہی قطعاً امید جو دید ملا کے ماہی منہ دے بار سٹیسی۔ تے اج پک ہویا نہیں توڑ چڑھیندے کدی پنچھی تے پردیسی۔ او راہ چھوڑ کے ٹر گیا سجناں دے، بھلے اختر یاد کریسی۔